اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو حیدری خطیب پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطان الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا سبحان الله من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له سبحان الله ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله سبحان الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم سبحان الله بسم الله الرحمن الرحيم سبحان الله الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور سبحان الله قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سيدي يا رسول الله يا سيدي يا حبيب الله اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریا شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدسہ درود و سلام پیش کرنے تو بعد خالق کائنات نے اس آیا کریمہ دی اندر ارشاد فرمایا کہ اللہ ولی ہے. فرمایا اللہ ولی ہے کنا دا؟ اللہ ولی الذین آمنوا، اللہ اونا دا ولی ہے جڑے ایماندار نے. یخرجہم من الظلمات الی النور، فرمایا اللہ اپنے دوستانو اندھیرے وچوں نکال کے اور اپنے نور دی طرف لایا ہوندا ہے. فرمایا پھر اس نور دی شان کی ہے، وہ نیڑیوں بھی ویکھ لیندا ہے تے دوروں بھی ویکھ لیندا ہے. زیادہ صرف ایک بات عرض کرنا چاہنا، اللہ پاک نے فرمایا وَأَنَّ الْكَافِرِينَ لَا مَوْلَى لَهُمْ،
فرمایا کافراں دا مولا کوئی نہیں. توجہ کرنا. فرمایا کافراں دا مولا کوئی نہیں لیکن اللہ فرماندا ہے مومناں دا مولا میں ہاں. اگر مولا بمیں نے مددگار کریے، ناصر کریے، سید کریے، مالک کریے، المنعم کریے، تے فرمایا میں مومنین دا یار بھی ہاں، دوست بھی ہاں. تے فرمایا جدو مومن بندہ حضور دا نوکر ہو کے میرے نال پیار کردا نا، تے فرمایا پھر میں انہوں اندر دی اکھ عطا کرنا جدے نال اس نور نال او دوروں بھی ویکھدا ہے تے نیڑیوں بھی ویکھدا ہے. فرمایا یہ وکری بات ہے کہ بعض ایسے اہل دل آئے نے جنہاں نو خبر ہون دے باوجود کچھ نہیں کسے نو کہندے. انہاں نو پتہ ہے صاحب دل تے صاحب علم، صاحب علم جدو ویکھے گا تے صاحب دل ویکھے گا کہ آیا تے میرے کول ہے، دسدا بھی مینوں ہے، تے میں انہوں انج دی مت نہ دیاں جی میں مصطفیٰ نے دیتی ہے، جی میں کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے غلامہ دی حالت نو تبدیل کیتا ہے. اللہ ولی الذین آمنوا. اج میں انہاں پاک ہستیاں دے وچوں ایک ہستی دا ذکر کرنا چاہنا جڑا سید الکاملین بھی ہے، عالم با عمل بھی ہے، آفتاب ولایت بھی ہے، اور سلسلہ عالیہ قادریہ دی عظیم ہستی جنہوں مولانا میاں محمد بخش تاجدار کھڑی دے نام نال پکاریا جاندہ ہے. کھڑی شریف دے قریب چک ٹھاکرا ہے، چک ٹھاکرا ہے کھڑی شریف دے قرب و جوار دے اندر. میر پر دی سرزمین سمجھو، بعد نے ضلع جیلم بھی کیا ہے اور بعد نے میر پر بھی کیا ہے. 1823 دے اندر حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ چک ٹھاکرا اپنی ماں دی چولی وچ تشریف لے آئے، اور آپ دا بچپن، آپ دے والد گرامی حضرت پیر شاہ غازی قلندر المعروف دمڑیاں والی سرکار آپ دے خلافاء دے وچوں سن. آپ دے والد گرامی حضرت میاں شمس الدین رحمت اللہ علیہ پائے دے عالم تے پائے دے صوفی اور کامل اور مکمل ولی اللہ سن، اور پیر غازی شاہ رحمت اللہ علیہ دے دربار دے سجادہ نشین سن. پتہ چل گیا کہ میاں صاحب نے درویشی ماحول وچ اکھ کھولی ہے. آپ دی والدہ محترمہ بڑی پاکیزہ عورت، صوم و صلات دی پابند. جس وقت آپ دی 5 سال دی عمر ہوئی تے حضرت میاں محمد بخش اپنے ابے دے نال حضرت پیر غازی شاہ صاحب دی مزار وچ سن. خدا دی شان حضرت بگا شاہ رحمت اللہ علیہ دے خلافاء دے وچوں حضرت عبد الحکیم قادری رحمت اللہ علیہ آپ جدو تشریف لے آئے تے میاں صاحب بھی، میاں محمد بخش صاحب بھی اپنے ابے دے نال دمڑیاں علی سرکار دے روزے چ کھلوتے سن. او میاں عبد الحکیم صاحب بھی حاضری دین واسطے آئے جڑے بگے شاہ صاحب دے خلافاء دے وچوں سن. انہوں نے سر دے اتے ہاتھ رکھ کے فرمایا میاں شمس الدین اے تیرا پتر ہے؟ سنو میاں محمد بخش صاحب دی اج سیرت. اے میاں تیرا پتر ہے؟
عرض کی حضور میرا ہی پتر ہے. فرمایا یہ نام کی ہے؟ عرض کی میاں محمد بخش کہندے نے. آپ نے سر دے اتنے ہاتھ رکھ کے فرمایا میاں صاحب مبارک ہوئے، اے تیرا بچہ شمعدان حقیقت ہے. ایک وقت آئے گا کہ آنے والی دنیا دے سینیاں نو اے مرد قلندر روشن کرے گا، روشن کرے گا. ذکر میاں صاحب نے فرمایا جے رب دل دیاں ہو تینو اکھیاں دے چانن ہووے نوروں او ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے آئے سنی حضرت میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ کھڑی دا بے تاج بادشاہ. آپ دی عمر 5 سال دیے تے اے بگے شاہ دے خلیفے نے میاں عبد الحکیم صاحب رحمت اللہ علیہ نے پہلے ہی خبر دے دیتی ہے تیرا لال میاں شمس الدین ہے تیرا پتر لال ہے. ہن میاں شمس الدین دی پچھواں دل میں چادر لئی ہوئی ہے، سردی دا موسم ہے، میں لیٹیا پیا واں تے ویکھیا میرا پتر میاں محمد بخش میرے پیراں نو گھٹدا پیا. میں چادر اتے لئی ہے، مینوں کوئی پتہ نہیں کون ہے، کوئی پتہ نہیں میرے پیراں نو گھٹدا کون ہے، لیکن چادر منہ دے اتے لئی ہوئی ہے. چادر لا کے پوچھیا پیراں نو ہاتھ لان والیا کون ہے؟ عرض کیتی حضور میں میاں محمد بخشا. او پترا انج کیوں پیا کرنا ہے؟ ابا جی تیرے پیر اس واسطے کٹے نے، میں چاہنا وا مینوں دنیا نہ دیو، مینوں محمد دا سچا تے سچا فقیر بنا لیو. اچھی بولیے ذرا کہیے سبحان اللہ. اپنے باپ دے پیراں نو ہاتھ لایا، پتہ سی دمڑیاں والی سرکار دا فقیر ہے، پتہ تھی پیرے غازی شاہ 1.25 لاکھ سونے دا اے میرا ابا فقیر ہے. اسی ویلے باپ نے سینے نہ لا لیا، اجازت دیو تے تصور دی دنیا میں عرض کراں. پیو دی اکھاں وچوں اتھرو آ گئے، نیلی چھت ول دھیان کر کے کہندا اے قادرا قدرت دیا مالکا میرا پتر تیرا سچا سچا فقیر بننا چاہدے، میں تیری بارگاہ وچ ادا پیو ہو کے دعا کرنا، اس میرے پتر نو اپنے پاک بندیاں وچ شامل کر لویں. اپنے پاک بندیاں وچ سچے مرد میاں صاحب خود فرماندے نے سچے مرد جے کچھ کہن زبانوں اوہی ہو جاندا جاندا قادر دیے قدرت دا رنگ انو کوئی کوئی ویکھیا جاندا. کوئی تو سمجھدا اس بات نو؟
میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ اپنے باپ دے قدماں نو چومیا، پتہ لگا جدی بنی ہے کسے دے پیراں چوں بنی ہے یا پیراں دا صدقہ بنی ہے۔ اس واسطے میرے پیرے باپ نے فرمایا جے تو چاہویں وعدت رب دی تے مل مرشد دیاں اے تلیاں مرشد نظر کروں دی کرسی کھڑ ویسن دل دیاں اے کلیاں ہوئے نہ کلیاں ایک لالا ہو سی گل نازک گل اے پھلیاں مارے ہوئیو جاسن میرا کامل باہو جنا سنگ کیتا دو ولیاں جے تو چاہویں وعدت رب دی۔ تانوں ایک پیار دی گل سنا دیاں اچھی سارے کہو سبحان اللہ۔ اج بھی اللہ تانوں خانے کعبے لے جے، ہاں بجی اج بھی مقام ابراہیم موجود ہے، اوتھے قدم لگا ہویا ابراہیم علیہ السلام دا جڑا جد الانبیاء ہے، جڑا شیخ الانبیاء ہے۔ اللہ فرماندا ہے کرو ٹراواں گا، احرام بناواں گا، تھلے سواواں گا، جاج تے پاواں گا، لینا وچ لاواں گا، پھر تینوں اپنے گھر بھکھا پیاسا بلاواں گا، اے موت والا لباس پہناواں گا، پہنا کے کول سداں گا، سد کے کہاں گا طواف کر لے میرے گھر دا، تے ابراہیم دے پیری ڈگ کے دو نفل پڑھ لا، میں نہیں پوچھنا کتھے کیتیاں کدوں کیتیاں۔ عرض کیتی مولا پیر کیوں سنبھالے ہوئے نہیں، پیر کیوں سنبھالے ہوئے نہیں؟ فرمایا تیرے بھلے واسطے ادھر بھی صفا والمروہ من شعائر اللہ، جتھے پیاسے دی ماں پجیے پیر تے پیر رکھ لا، میں نہیں پوچھدا کدوں آئے کتھے آئے کیویں آیا۔ فرمایا مقام عرفات تے بھی پیراں تے پیر رکھ لے، پتہ چل گیا حج دا فلسفہ، عمرے دا فلسفہ، کسے دے پیراں تے پیر رکھ کے جانا ہے۔ مرشد بھی نہیں آکھیا جے تو چاہویں اے وعدت رب دی مل مرشد دیاں اے تلیاں مرشد نظر اے کرم دی کرسی کھڑ ویسن دل دیاں۔ اللہ اکبر۔ سنیے ذرا میاں محمد بخش صاحب دا وڈا پرا میاں بہاول بخش، اچھی اچھی اچھی، میاں محمد بخش دا وڈا پرا میاں بہاول بخش رحمت اللہ علیہ، میاں صاحب کہندے نے ابتدائی تعلیم تے میں اپنے ابے شمس الدین کو حاصل کیتی، پھر خدا دی شان مینوں خیال آیا درس پڑھنا چاہیے، پتہ لگا ولی ہوندا ہی ہووے جڑا عالم با عمل ہووے۔ اچھی بولو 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 بولو، جڑا عالم با عمل ہووے۔
ولی اللہ میاں صاحب فرماندے نے مینوں خیال آیا میں درس وچ تعلیم حاصل کراں. سنو میاں بہاول بخش میاں محمد بخش فرماندے نے پہلی تعلیم تے اپنے ابے کولو حاصل کیتی، پھر سموال شریف کھڑی شریف تو 8 کلومیٹر پیچھے وے. اس دور دی اندر ایتھے بڑا وڈا درس کیویں بنیا. اے سموال شریف دی دھرتی تے ایک راجا سرخرو خان پیدا ہویا. توجہ ہے، راجا سرخرو پیدا ہویا. انہیں بے ادبی پیر غازی شاہ قلندر دی کیتی. فقیر ناراض ہویا، پنڈ ہی ختم ہو گیا، اگ لگ گئی، پنڈ سڑ گیا. پتہ لگا میرے پیر باہو میں نے فرمایا رب رکھے فقر دی ماروں. جڑے ویلے پیر غازی شاہ نے اک چکی سموال وچ اگ لگ گئی، سموال سڑ گیا. اگوں جناب موضع ٹھاکرا دا حافظ مقیم صاحب رحمت اللہ علیہ آپ چلدے چلدے ٹھاکرے چ ٹرے. اے راجے سرخرو خان دا پتر بندو خان آیا، او دی حاضری کھڑی شریف ہون لگ پئی. میاں صاحب دی بارگاہ نہیں دمڑی والی سرکار کول حاضری ہون لگ پئی، اوتھے حاضر ہون لگ پیا. حافظ مقیم صاحب جدو ٹھاکرے چو آئے انہاں نوں کہن لگا تسی ساڈے پنڈ آ جاؤ درس کھولو. حافظ مقیم نے ہس کے فرمایا کیویں درس کھولاں؟ تواڈے درس تے فقیر ناراض ہے، تواڈے پنڈ تے فقیر ناراض ہے، جنہ چکر میں دمڑیاں والی سرکار کو اجازت نہیں لواں گا. جنہ چکر دمڑیاں والی سرکار کو اجازت نہیں لواں گا میں نہیں جاواں گا. حافظ مقیم صاحب پیرے شاہ گادی دمڑیاں والی سرکار دی قبر تے بہ گئے. آپ نے فرمایا حافظ جی بندو خان سد دا جے. اکھے سد دا اکھے جاؤ چلے جاؤ میں اجازت دینا وا. جنہ چکر تواڈے پیر نہیں لگن گے کھڑی وچوں لسی وی تے مکھن روز تواڈے گھر میں پہنچایا کراں. اللہ کھڑی شریف دا حضرت پیر غازی شاہ نے فرمایا باطن چوں حافظ جی چلے جاؤ میں کل نہ. ایتھے ہن درس بن گیا، اچھی بولو درس بن گیا. جدو کوئی اللہ دا ولی بٹھاوے جناب روز کھڑی شریف تو لسی بھی جانی مکھن بھی جانا. جنہ چکر حافظ مقیم دے پیر نہیں لگے دمڑیاں والی سرکار مکیم جناب مکھن بھی کل دے رہے لسی بھی کل دے رہے. جدو گھراں چوں آن لگ پئی فرمایا ہن تہاڈا ٹیکا بن گیا سی چھٹی لے آبا جی تہاڈے پیر لگ گئے نے. میاں بہاول بخش نے دعا پراواں نے عرض کیتی ابا جان اسی درس وچ داخل ہونا ہے. اچھی بولو اچھی بولو اساں درس وچ داخل ہونا ہے. میاں صاحب نے دعا پتراں نوں چکیا تے جناب سموال شریف درس وچ کل دتا. میں سموال شریف جتھے میاں صاحب نے عربی پڑھی فارسی پڑھی ساریاں کتاباں پڑھیاں منطق پڑھی عالم با عمل پڑھے اس درس وچ میں 3 واری تقریر کرن گیا. خاندان دے حافظ انجے یارے نے
جڑے درس چ پڑھاندے رہے نے ہن بھی موجود نے حافظ جی اللہ اکبر 5 حافظ سن ایک دا نام حافظ نور حسین سی دوجے دا نام محمد علی سی تیجے دا نام ناصر الدین سی چوتھے دا نام غلام حسین سی اسی طرح یہ 5 استاد سن میاں صاحب نو اللہ کریم نے بچپن تو ہونہاری دیتی سی آپ شعر بڑے پیارے سن مولانا جامی نے زلیخا لکھی ہے ایک دن انہاں دے استاد جڑے مجذوب سن ہس کے کہن لگے محمد بخشا جی حضور اج مینوں جامی دی زلیخا سنا عرض کیتی حضور ایک شرط تے سنانا وا جڑیاں کتاباں نہیں پڑھیاں جڑیاں پڑھیاں نے نہ کھاندا نہ کھاندا اگر میں نے سینے چ رکھنا تے میں زلیخا جامی دی سنا دینا وا فقیر موج چ آ گیا فرمایا سنا دے حافظ صاحب وجد وچ آئے فرمایا جا ہر علم میں محمد تیرے آپ فرما دے لیں سبحان اللہ اچھی بولو آپ عالم با عمل سن اور یقین جانو میاں محمد بخشا وہ ہستی ہوئے نے جڑے اوان شریف حضرت قاضی سلطان محمود صاحب رحمت اللہ علیہ کل ننگے پیری جاندے رہے یہ سلسلہ علیہ قادریہ دی بڑی عظیم خانقاہ ہے قاضی سلطان محمود اوان شریف والے پھر آپ فرمانے نے جڑے ویلے میں کتاباں پڑھ لیاں علم پڑھ لیا تے پھر ہن دل کیتا بیتواں کہتے نے تمڑیاں والی سرکار دی قبر تے بیٹھا مراقبہ کیتا ہے آپ نے فرمایا محمد بخش تینوں کدرے جان دی لوڑ تے نہیں میں اول بھی تیرا مرشدہ آخر بھی تیرا مرشدہ پر یاد رکھی میاں بندو ابدال زمانہ ہویا ہے او دا خلیفہ سائیں غلام محمد تینوں او دا بیعت ہونا پینا ہے انج اصل وچ مرید تے میرا ہی ہے میں کلنا حقیقی مرشد میں وا مجازی مرشد سائیں غلام دوستو تھکے تے نہیں بڑی مہربانی اج میاں محمد دا ذکر سنو آپ نے فرمایا ان ظاہری اور باطنی اول اور آخر ابتدا اور انتہا مرید تے تسی ساڈے ہی ہو پر ظاہرن تینوں سائیں غلام محمد صاحب کول جانا پینا ہے آپ فرماندے نے میں دمڑی والی سرکار دی حکم دے مطابق جدو سائیں غلام محمد صاحب کول پہنچیا آپ نے انج نگر چک کے ہنس کے فرمایا محمد بخش آ گئے سبحان اللہ محمد بخش آ گئے جی حضور آ گئے فرمایا بیعت واسطے آیا عرض کی حضور بیعت ہی ہونے واسطے آیا فرمایا پھر کچھ چر صبر کرنا پوے گا ہن اس صبر دا رنگ میاں صاحب سیف ملوک کے میں لکھ دیں میاں صاحب فرما دے جے دل بر تینو اے مونا لاوے پچھا نہ اس دا چھوڑی لا تقنطوا من رحمت والی آس امید نہ توڑی اے جے دل بر تینو اے منہ نہ لاوے جے دل بر تینو اے منہ نہ لاوے وئی جے دل بر تینو اے منہ نہ لاوے پچھا نہ اس دا چھوڑی لا
تقنطوا من رحمت والی، آس امید نہ توڑی۔ اگے میاں صاحب فرماندے نے جے تو سر دے اے پیر بنا کے مگر سجن دے چلیوں، دل بر پرت کے تیول تک سی پھر جانی دے سنگ رلیوں۔ آپ فرماتے ہیں میں صبر کیتا کافی دیر تک، میں صبر کیتا، ایک دن حاضر ہویا، آپ فرمان لگے آ جا میاں بدھو جڑا ابدال زمانہ سی وہ قبر تے بیٹھ کے آپ نے بیعت کیتی، بیعت کرن دے بعد فرمایا ہن تانوں سری نگر جانا پینا ہے۔ حضور کدے کول؟ فرمایا اوتھے کامل رب دا بندہ ہے جنوں آمد ولی آکھدے نے۔ ہن میاں محمد بخشا فرماندے نے میں پھر زیادہ راہ لے لیا، مرشد دا حکم ہو گیا، میر پور دی سرزمین چوں سری نگر ننگے پیری آپ فرماندے نے تختاں تاجاں والے یارو ٹھوٹا پھڑن گدائی، اے تختاں تاجاں اے والے یارو تختاں تاجاں اے والے یارو ٹھوٹا پھڑن گدائی، یار دی خاطر پھر دے رہندے جویں پھر دے لوک شدائی۔ آپ فرماندے نے جو تختاں تاجاں آپ فرماندے نے چودھریاں دا پتر سا، اے تختاں تاجاں اے والے یارو کدوں جدوں عشق لگے تختاں تاجاں اے والے یارو ٹھوٹا پھڑن گدائی، تاجاں والیاں نو ہی سبحان اللہ۔ میاں صاحب فرمانے میں ٹر پیا، سری نگر میں پہنچیا نہیں اجے، راہ وچ مینوں بڑے بندے ملے، انہاں آکھیا احمد شاہ ولی کوئی نہیں ملنا تانوں۔ میاں صاحب فرمایا لوکی کئی واپس آئے جنہاں نو کامل ولی احمد شاہ نہیں ملیا، میاں صاحب ٹرے رہے۔ میاں صاحب فرماندے نے سر تے پار نہ نہیں ایتھے نہیں، آپ فرماندے نے چل دلا ہن ڈھونڈن چلیے، سجن کری نہیں ملدے بن تکلیفوں ملدے نہیں، مارم راز جو دل اے اٹھ دلا اٹھ دلا چل ڈھونڈن چلیے، سجن کری نہیں ملدے بن تکلیفوں ملدے نہیں، محرم راز جو دل دے۔
میاں صاحب فرماندے نے میں ٹریا رہا. میاں محمد بخش صاحب فرماندے نے سارے لوگ مینوں راہ چ ملے. اوے آن والے آیا میں شاہ نہیں ملنا. فرمایا میں آپ نہیں آیا, مینوں میرے مرشد نے کھلیا, میں ملا ہی ملا ملا ہی ملا ملا ہی. میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ فرماندے نے جدوں میں اگے ہویا ویکھیا ایک چبوترے تے سونا نوجوان بیٹھا پڑھدا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان. بڑی سونی جی صورت والا بندہ بیٹھا چبوترے تے قرآن پہ پڑھدا ہے. میں انہوں ویکھ کے قرآن سنن لگ پیا. انہیں آپ ہی قرآن بند کیتا, کہن لگا سجنا کدھر آئے کدھر آئے کدھر آئے. انہیں آکھے میں احمد شاہ ولی نو ملنا چاہنا. انہیں آکھے اوتھے بہ جا فقیر ہنے آپ ہی آ جانا. جی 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 ہنے نوجوان پتہ نہیں کون عاشق دی گل عاشق جانے. چند کڑیاں دے بعد آسے دی ٹیک لئی ہوئی ہے, آسے دی ٹیک لئی ہوئی ہے. او مرد کامل, مرد اکمل, مرد مکمل حضرت احمد ولی رحمت اللہ علیہ آئے تے میاں صاحب دے ننگے پیر سن. آپ نے انج سلام لیا ہونا, جواب دیتا. توجہ عاشقو, ولی ولی نو جاندا ہوندا ہے. آپ نے جیب وچوں پیسے کڈے. آپ نے فرمایا محمد بخش جی حضور. فرمایا پہلوں جتی پا پھر غریباں نو گل سنا. آپ نے فرمایا میاں محمد بخش جی حضور. فرمایا داری طہارت وچ فرق آندا ہے. اج تو بعد ننگے پیری نہ روی مرشد کلے. تے اگو فقیر جوڑا پہ پہنا ہے, کہندا لے جوڑا پا لے. میاں صاحب فرمانے نے گلاں ہون لگ پیاں. آپ نے فرمایا میاں محمد بخش تینوں سائیں غلام محمد نے بھیجیا ہے, حضور مینوں اونا نہیں بھیجیا ہے. فرمایا جنہ چر رہنا ہی رہ لے, جدو جانا ہویا اسے جگہ تے آ جائی, میں تینوں مل پواں گا. چل دلا چل دلا ٹھونڈن چلیے. سارے کو سبحان اللہ. چل دلا ٹھونڈن چلیے, کری سجن نہیں مل دے بن تکلیفوں مل دے نہیں. محرم راز جو دل دے بن تکلیفوں مل دے نہیں. محرم راز جو شری نگر دی جو اندر میاں محمد بخش دا چرچا ہو گیا. کوئی ادھروں ٹریا آیا ہوندا ہے, کوئی ادھروں ٹریا آیا ہوندا ہے. فرماندے نے جدوں مہینہ پورا ہون لگا میری دلیل آئی میں وطن جانا ہے. پھر میں گیا تے ویکھیا اونجے ہی نوجوان قرآن پہ پڑھدا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا او انقص منه قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا.
اویں خوبصورت نوجوان تلاوت پہ کردہ کہندا میاں جی آ گئے ہو؟ آپ نے فرمایا ہاں میں آ گیا، اوتھے بیٹھ جاؤ۔ چند کڑیاں دے بعد حضرت احمد شاہ ولی رحمت اللہ علیہ بھی آ گئے، ہاتھ وچ آسا پھڑیا ہوئے، آندیاں ساری سلام لیا، میاں محمد بخش صاحب دا ہاتھ پھڑ لیا، حجرے وچ لے گئے۔ میاں نے عاشقو مشوق رمزیس کرامن کاتبین را ہم خبر نیس۔ مولانا رومی فرماندے نے پھر جڑی عاشق تے مشوق دے درمیان گل ہے نا، فرشتیاں نوں بھی کوئی پتہ جڑی عاشق تے مشوق دے درمیان، یہ ترجمہ میرے پیرے باہو نے فرمایا، سیرو دے نفل نماز سجدے کر کر تھکے سیواری حج مکے دا کیتا پر دل دی دوڑنا مکے ہو چلے چلیے تے جنگل بھونا اس گل تھی ہونا اے پکے ہو سبے مطلب حاصل تھی دے میرا کامل باہو جد پیر نظر ایک تک آپ ظاہری اور باطنی فیض لے کے جدو کھڑی شریف وال واپس آئے، میں ایک باری مائی توتی رحمت اللہ علیہ دا دربار ہے ہٹیاں تو اگے، میں اتنے گیا تے واپسی تے آ رہا سن تے ایک پہاڑ دی اوٹ وچ نہ لکھیا بیٹھک میاں محمد بخش۔ میں آخیا میاں صاحب اتنے کتنے پھردے رہے، ہوں جب سیرت ویکھی تو پتہ لگا فقیر میر پور ٹر کے سری نگر گیا ہے، کھرے کتنے کتنے راہ چ درویش بیٹھا ہے، کس کس جگہ تے آپ نے قیام کیتا ہے۔ میاں صاحب فرماندے نے میں واپس آ گیا، جدو میری 29 سال دی عمر آئی میرے ابا جی دنیا تو جان لگے، آپ نے پہلوں فرمایا محمد بخش رایا میں تینوں سجادگی دینا چاہنا ہوں، ہاتھ بن کے عرض کی حضور وڈے پرا بہاول شیر نو گدی دے دیو، فرمایا تو کی لینا ہے، عرض کیتی حضور تہاڈی 11ویں والی سرکار نہ لگ گئی ہوئی ہے، مینوں محمد دا سچا تے سچا فقیر بنا دیو، میں گدیاں نہیں چاہتا۔ باپ نے انج سینے نہ لایا، دوویں ہتھاں چت لے آکھیا 11ویں والیا شیخ عبد القادر پناہ بے کساں، واہ میرا واہ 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 میرا شاہ تو دوویں جہانی، غوث اعظم پیر پیران دا جو محبوب سبانی۔
اکبر سبحان اللہ. میاں صاحب نے عرض کی تھی حضور سجادگی میں نہیں لینی. پھر آپ نے 14 سال کنے اچھی بولو 14 سال میاں محمد بخش صاحب نے چلا کشی کیتی. جاؤ اج بھی جا کے ویکھ لو بیٹھک وچ میاں صاحب دی چلا کشی دی جگہ اجے بھی کھڑی وچ موجود ہے. کشمیر دا راجا پرتاپ سنگھ بولو تو صحیح کی ہو گیا. کشمیر دا راجا پرتاپ سنگھ آیا میاں صاحب دے ڈیرے تے. اگو میاں صاحب دمڑیاں والی سرکار دے روزے وچ بیٹھے ہوئے سن. وڈے بھرا نے جا کے آکھیا میاں محمد بخش باول شیر جا کے نا اندر جا کے کہندا میاں جی کشمیر دا راجا آیا جے. فرمان لگے پہلو محمد دے نوکر کلو ویلا ہون دے پھر راجے نو بھی مل لو. تختاں تاجاں تختاں تاجاں اے والے یارو ٹھوٹا پھڑن گدائی. میاں صاحب اپنی مرضی نال دمڑیاں والی سرکار تو اٹھے بنے آئے. راجا ملیا تواضع کیتی. راجے نے اگے پیسے دی تھیلی رکھ دیتی. آپ نے فرمایا حضور میں لنگر وچ حصہ پانا. آپ نے اس وقت دی ایک دمڑی پھڑ کے نوکر نو فرمایا پراں رکھ لے. کہنے لگا میاں جی سارے رکھ لو. فرمایا قبر وال دھیان کر کے او لنگر دا وارث لنگر جانے تے لنگر والا جانے میں تے شباز بٹ صاحب میاں صاحب رحمت اللہ علیہ نے قبر وال انج قبر وال یہ اج دیاں گلاں نہیں حدیث بھی سن لو. علامہ شیخ عبدالحق محدث دہلوی فرماندے نے بھکھا آدمی نبی دی قبر تے آ گیا آ کے کہندا جو یا رسول اللہ الجو یا رسول اللہ. کملی والے میں بھکھا ہاں مینوں روٹی دیو. کہندا جناب دی زیارت ہوئی. علی نو آپ نے فرمایا نو روٹی دے. علی کہندے نے آقا منگدا تواڈے کولوں آندے مینوں. فرمایا علی تو دے دے تے میں دتی تے تو دتی. انفسنا و انفسکم علی محمد دی جان محمد علی دی. روٹی دے دے. شابی کہندا رب دی قسم تابی دا بھی ذکر ہوندا ہے صحابی دا بھی ذکر ہوندا ہے. او کہندا جناب ادھی روٹی میں نیند دی حالت وچ کھادی اکھ اگڑی تے ادھی ہاتھ وچ پھڑی ہوئی ہے. پتہ لگا ساڈیاں پرانیاں عادتاں نے قبراں تو جا کے منگنا منگنا منگنا. میرے پیرے بابو نے فرمایا ثابت صدق اے آئے تے قدم یگیرے تائیوں رب لبھی وے عقل فکر دی پہلی بیڑی ایتھے پہلے پور کچی وے ظاہر باطن این عیانی پیا سڑی وے نام فقیر
تنا دا کامل باہو پھر قبر جنا دی جی کہنے لگا حضور آکھو تو میں تانوں زمین دے دیا. آپ نے ہس کے فرمایا کیڑی دینی آ؟ اسی مرد درویش ساری زمین ہی ساڈی ہے، تو کیڑی زمین دینی ہے؟ جا لے جا تختے سکندری پہ وہ تھوکتے نہیں ہیں، تختے سکندری پہ آئے وہ تھوکتے نہیں ہیں، بستر لگا ہوا ہے جن کا تیری گلی میں. فرمایا مینوں کی لوڑ ہے تیرے کول منگن دی؟ بولو بولو. آپ فرماندے نے منگاں گا تے کتھوں منگاں گا؟ آل اولاد. ہائے ہائے ہائے. آل اولاد تیری دا صدقہ میں کنگال زیانی، پاؤ خیر محمد تائی وئی پاؤ خیر محمد تائی صدقہ شاہ جیلانی. پاؤ پلو ذرا پاؤ خیر محمد اے صدقہ یال اے اولاد تری دا میں کنگال زیانی، پاؤ خیر اچھی کو یار سبحان اللہ. اے پاؤ خیر محمد تائی صدقہ شاہ جیلانی. آپ نے فرمایا میں تیرے کو کیوں منگا؟ کیوں کر منگا؟ کس منہ نل منگا؟ خسم کنگال نہیں میرا. میاں صاحب فرمایا کیویں منگا تے کیوں کر منگا؟ کیویں منگا؟ سبحان اللہ دیا چھڑو کی ہو گیا. کیویں منگا تے کیوں کر منگا؟ خسم کنگال نی میرا. بڑ پیران دیا پیرا چھتی تار بڑی دا بیڑا. اے کس کو منگا پھر کیوں میں منگا؟ کس کو منگا تے کیوں کر منگا؟ خسم کنگال نہیں میرا. بوڑ شتابی پیران دیا پیرا. گل کرنا یار. بوڑ شتابی پیران دیا پیرا تار بڑی دا بیڑا. میاں صاحب نے فرمایا مینوں زمین دی لوڑ کوئی نہیں. جڑی یار نے زمین راجے نو بڑے پیار نال میاں صاحب فرمایا گل کر جے دے واسطے آئے. اچھی بولو اچھی بولو. گل کر کی کرن آئے؟ کہہ لگا ہے تے راجا واں
سنگھ میرا نام ہے بے اولاد ٹر چلیا میں سنیا اللہ دے بندے جڑی منہوں گل کڈنیو پوری ہو جاندی ہے. آپ نے فرمایا جا رب پتر بھی دے گا میاں صاحب نام بھی رکھ کے دس چھڑ دیا اے نام رکھ لو. رب نے میاں صاحب دی دعا نال پرتاپ سنگھ نو پتر دتا زندگی والا پتر ہویا. میرے دوستو ذوالحج دا مہینہ آیا پیدا آپ رمضان وچ ہوئے تے وصال ذوالحج وچ لیکن میں اعلان کر چکیا کیونکہ اج 14 شعبان رات 15 میاں صاحب دے دربار تے عرس ہوندا ہے او دی نسبت نال اج میں میاں صاحب دا ذکر چھیڑیا ہے. میاں صاحب دے جدو وصال دا وقت قریب آیا اثر دی نماز پڑھن دے بعد وظائف پہ کر دینے. سردی دا موسم مرید نے گرم پانی لے آندا تے جڑے ویلے پانی آ گیا میاں صاحب دی طبیعت بدل گئی. 8 پیر غشی رہی. سبحان اللہ توجہ ہے. 8 پیر غشی رہی. غشی تو ہوش آئی. فرمایا خادموں سن لو حضور حکم فرمایا 2 گلاں نے یا تے میرا جنازہ او بندہ پڑا ہے جنہیں غیر عورت وال ساری زندگی اکھ نہیں چکی. فرمایا پہلی تے بات ہے میرا جنازہ او بندہ پڑا ہے. اگر کوئی جدا بندہ نہ ملیا پھر فرمایا کوئی گھوڑے والا آوے گا. ایک گھوڑا سوار آوے گا او دے منہ تے نقاب ہوے گا او جنازہ پڑھا کے ٹر جائے گا. گل کوئی نہ کرے آجے پتہ نہیں کنے آنے کنے جانے. حضرات محترم میاں صاحب نے وصیت فرما دیتی. میاں صاحب دی نا جڑی منگیتر سی نا وہ چاچے دی تھی بہن سی. میاں شمس دین نے زندگی چکھیا میاں جی محمد بخشا تیرا بیاہ نہ کر دیا. عرض کیتی ابا جی فقیری چجے کامل نہیں ہویا جے نے نکاح پڑیا جی وہی نہیں چھڑدا تے دوجا کتھوں کراواں. گل سنو فقیر دی. آپ نے عرض کی ابا جی میں تے پھر بھی کسی بندے نے نا طنز کر کے میاں صاحب نو پوچھا آل اولاد ہوئے تو کوئی پچھو ہاتھ چک دیندا ہے کوئی عرس کرا دے گا. ہن سنو میاں صاحب نے جواب پتہ کی دیندے نے. آپ فرماندے نے رود رود لیون سب جاسن اپنے اپنے گھر نو. انہاں تے اپنی جیلمی زبان وچ لکھیا نا اے رود رود گنن سب ویس اپنے اپنے گھر نو. تیرا روح محمد بخشا جاسی پیر سچے دے در نو. تیرا روح محمد بخشا جاسی پیر سچے دے در نو. میاں صاحب نے وصیت فرمائی میرا جنازہ ہو پڑھاوے. سنو آپ دا استاد خانہ سموال شریف اوتھے جناب حافظ متی اللہ رحمت اللہ علیہ حیات سن. آپ نو پتہ لگا میاں صاحب نے انج فرمایا. آپ فرمان لگے اس مرد درویش دا جنازہ میں ہی پڑھانا ہے اور کنے پڑھانا ہے.
انج بھی راوی کہندا ہے نہیں کو سمجھ لگی تے برقع پوش آیا تے میاں صاحب فرماندے نے ولی اللہ دا مرد نہیں پر کردہ جے پردہ پوشی کی ہویا جے دنیا تو جان دینے نال خاموشی. ایک دن آپ فرماندے نے میں دمڑیاں والی سرکار دی بارگاہ وچ بیٹھا ہویا قبر تے دلیل آئی محمد بخش نو کنے ویکھنا. آپ فرماندے نے دمڑیاں والی نے مل کے فرمایا محمد بخشا فکر نہ کر میری قبر تو پہلو تیری خبر ہوے گی دنیا پہلو تینو سلام کرے گی بعد وچ مینوں سلام. جا اج بھی جا کے کھڑی ویکھ لو. اج رات بڑی نصیباں والی رات ہے. اج شب قدر ہے. اج توبہ استغفار والی رات ہے. تانوں پتہ نا اگے بھی تسی جویں آوندے ہو اوویں آ جیا جے تے میں استاد خانے حاضری دے کے رکا کیڑے دعا استاد خانے حاضری دے کے میں حاضر ہو جاؤں گا. تسی تشریف جویں پچھلے سالاں تو آ رہے ہو نا اسی طرح ہی رات نو تشریف لے آنا ہے. تے میاں صاحب نے فرمایا جے میرے مرشد قبر میری تے تیرا آخری ہووے پھیرا ہڈیاں نکل کے قبر دے وچوں مجرا کر سن تیرا. اللہ میری اور تہاڈی حاضری نو قبول فرمائے. وما علیہ الا البلاغ.